ختم تھیا بنڈڑا ہتھ قدمن تے آیا روئی پچھے دی کے آواز آیا اما غازی جو بچڑو فضل چھو آیا روئی جوے دو اما پہرا پوڑے اگ میں میدان دد سے جی بی بی ڈٹھا غازی جو جسم کدے متھے دونے کدے ہے آواز آئیو کاتھے علی جو دیو کاتھے پہرا مولا تعالیٰ پرسوں قبول کرے باور مدون اکرمان اللہ اکبر مقصد جملہ دا پڑھائے بسکتے علی واروں جدے پیو دفو فرمائے الحافظ والحفیظ لفظ ختم نہ تھیا نجف خان کوئی گھوڑو توچ فضا روئی چوے دی بی بی لٹ جیویا سے کچھ بچوئی کن